حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں عبداللہ بن زبیر حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے بھانجے نے حضرت عائشہ دی بڑی ہمشیرہ بڑی بہن دے بیٹے عبداللہ بن زبیر نے آپ فرماتے ہیں ایک مرتبہ میں نو کوئی ذاتی کم در پیش آیا کوئی میں نو کم ضروری کم در پیش آیا تے میں چلدا اپنی خالہ حضرت عائشہ دے گھر چلا گیا تے جڑے ویلے میں پہنچیا رات دا ویلا سی عبداللہ بن زبیر فرماتے ہیں رات دا ویلا تے میری خالہ مسلح تے کھلو کے نماز پہیاں پڑھ دیا نے فرماتے نے میرے دل وچ خیال آیا میری خالہ نماز پڑھ رہی نے رکوع کرن گیاں سجدہ کرن گیاں تحیات پڑھ کے سلام پھیر دین گیاں میں تھوڑی جی دیر انتظار کر لینا ماں میری خالہ نماز تو فارغ ہون گیاں میں اپنا مسئلہ پیش کر دیاں گا میں اپنا مسئلہ بیان ماجرہ سناواں گا تے جواب لواں گا تے واپس چلا جاواں گا لیکن عبداللہ بن زبیر فرماتے نے میں بڑی دیر انتظار کردا رہا لیکن حضرت عائشہ نے بڑا لمبا قیام فرمایا بڑا طویل قیام فرمایا فرماتے نے میں نے ایک اور کم یاد آ گیا میں سوچیا اجے میری خالہ قیام دے اندر نے رکوع بھی باقی ہے سجدہ بھی باقی ہے التحیات بھی باقی ہے میں جانا ہوں اپنا کم کر کے پھر آ جاواں گا تے آ کے اپنا مسئلہ دریافت کر لواں گا فرماتے نے میں گیا اپنا کم کیتا پھر واپس آیا تے میں ویکھیا حضرت عائشہ رکوع دے اندر نے میں پھر بیٹھ گیا کہ تھوڑی دیر تو بعد سجدہ کرن گیاں التحیات پڑھن گیاں سلام پھیرن گیاں تے میں اپنا مسئلہ بیان کر لواں گا لیکن فرماتے نے حضرت عائشہ نے بڑا لمبا رکوع فرمایا بڑی دیر رکوع دے اندر رہیاں میں نو پھر کم یاد آیا میں کم واسطے چلا گیا تھوڑی جی دیر تو بعد پھر واپس آیا تے میں ویکھیا حضرت عائشہ سجدے دے اندر نے بڑا لمبا سجدہ فرمایا پھر آپ نے التحیات پڑھیا سلام پھیریا تے میں عرض کیتی خالہ جی میں بڑی دیر تو انتظار پیا کر داواں کیڑے ویلے تساں سلام پھیرو گیاں تے میں اپنا مسئلہ دریافت کراں گا لیکن میں ویکھیا تساں بڑا لمبا قیام کیتا بڑا طویل رکوع فرمایا بڑا لمبا سجدہ فرمایا جدو عبداللہ بن زبیر نے ایک گل کیتی تے حضرت ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ دیاں مبارک اکھاں دیاں پلکاں تے آنسواں دا سیلاب آ گیا تے حضرت عائشہ نے رو کے فرمایا بیٹا بیٹا مینوں اپنے مصطفیٰ دی نماز یاد ہے مینو اپنے آقا دیاں نمازاں یاد نے مینو حضور دی نماز دا قیام یاد ہے حضور دا رکوع یاد ہے حضور دے سجدے بھی یاد نے اللہ فرماتا ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ فرماتا ہے سونیاں اے مزمل دی چادر والے ساری ساری رات قیام نہ کیتا کر کچھ دیر آرام ہی کر لیا کر لیکن میرے نبی علیہ السلام ساری ساری رات قیام دے اندر نے رب سلاندہ ہے لیکن میرے نبی سوندے نہیں او میرے آقا کریم دے پیارے غلاموں ذرا غور تے کرو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بندگی دا عالم تے ویکھو حضور دیاں نمازاں دا ویکھو اے عام دینا دیاں نمازاں دا حال ہے کہ ساری ساری رات قیام دے اندر ساری ساری رات رکوع دے اندر سجدیاں دے اندر گزر دینے لیکن جدو رمضان شریف آندہ ہوئے گا پھر سرکار دی عبادت دا عالم کی ہوئے اے عام نماز
میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دیا راتاں قیام دے اندر رکوع تے سجدے دے اندر سردی دیاں لمبیاں لمبیاں تے ٹھنڈیاں ٹھنڈیاں راتاں گزر دیاں نے او تساں وی حضور دے غلام ہو میں بھی حضور دا امتیاں اج رمضان شریف دا مہینہ ہے رمضان دا تیسرا جمعۃ المبارک آ گیا ہے مسجداں ویران ہو رہیاں نے اوہی روٹین دے نمازی نظر آ رہے نے کتھے چلے گئے ہو کدھر چلے گئے ہو حضور علیہ السلام دے پیارے غلاموں آؤ اللہ دی بارگاہ وچ جھک جاؤ اللہ دی بارگاہ دے اندر حاضر ہو جاؤ پھر برکتاں بھی آن گیاں رحمتاں بھی ملن گیاں تے پریشانیاں تے مصیبتاں بھی ٹل جان گیاں حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا بیٹا مینو سرکار دیا نمازاں بھی یاد نے حضور دے رکوع بھی یاد نے حضور دے سجدے بھی یاد نے فرما دیا نے میں سرکار دی بارگاہ وچ آندی ساں تے آ کے عرض کرتی ساں سونے سردی دیاں لمبیاں لمبیاں تے ٹھنڈیاں ٹھنڈیاں راتاں گزر جاندیاں سن سرکار قیام دے رکوع دے اندر نے حتی تورمت قدماہ حضور اتنا قیام فرما دے سن اتنا قیام فرما دے سن کہ حضور دے مبارک پیران دے اندر ورم آ جاندہ سی سوزش پیدا ہو جاندی سی تے حضرت عائشہ فرما دیا نے میں سرکار نو عرض کر دی سا سونے اللہ نے توانو تواڈی امت دا وسیلہ بنایا ہے تواڈے صدقے رب نے تواڈی امت نو بخشنا ہے ساری ساری رات قیام کیوں فرما دے ہو تے میرے نبی فرما دے نے عائشہ افلا اکون عبدا شکورا اے عائشہ جس رب نے مینو سارے جہانہ دیاں سرداریاں تا فرمائیاں نے کیا میں اس رب دا شکر گزار بندہ نہ بنا تے میاں صاحب فرما دینے رات پویتے ایسا بولیں ذرا اونچا بولیں سبحان اللہ میاں صاحب فرما دینے کہ رات پویتے بے دردانو نیندر پیاری آوے درد مدانو یاد سجن دی تے ستیان جگاوے اللہ اکبر